القائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم ندعو كل أناس بإمامهم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. ادباد صدر محفل جان محفل پیر طریقت رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول حضرت صاحبزادہ پیر سید انور شاہ صاحب بخاری دامت برکاتہم العالیہ، پیر طریقت رہبر شریعت حضرت میاں محمد احسان قادری سروری دامت برکاتہم القدسیہ، فاضل محتشم زینت العلماء خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد سفیان آسی صاحب، استاذ القراء استاذ الحفاظ حضرت علامہ مولانا قاری محمد ساجد نقشبندی صاحب، آج دی اس محفل مبارکہ دے نقیب محفل نقیب ملت جناب عزیزم حافظ تنبور اسلام قادری صاحب، اور شناخان رسول عزیزم جناب غلام مرتضی فریدی صاحب، دیگر علماء کرام نعت خانہ نشر الاسلام، بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 10ویں سالانہ محفل ذکر شہداء کرب و بلا محلہ احمد پارک شیخ پورہ فیصل آباد روڈ دے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دی بانی میرے انتہائی موجود و محترم جناب عزیزم فیاض احمد مغل صاحب اور انہاں دے دیگر تمام معاونین خصوصاً انہاں دے برادر عزیز جناب محمد شہزاد مغل صاحب اور دیگر تمام احباب جنہاں نے دام دن میں قدم سخنے اس محفل مبارکہ چہ حصہ لیا. دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا وچ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے. قرب و جوار تو آپ احباب تشریف لے کے آئے، رب تعالیٰ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عنایت فرمائے. میرے عزیز محترم جناب عبدالغفور صاحب بھی تشریف لے کے آئے، اللہ کریم آپ دا بھی ہونا قبول فرمائے. اور دیگر احباب جڑے قرب و جوار تو تشریف لے کے آئے ہو، محترم المقام 10 چک تو حاجی صاحب کی بلا بھی تشریف لے آئے، جناب محمد ناصر مدری صاحب بھی تشریف لے آئے،
ایک ایک دا نام لواں تے بڑی لمبی چوڑی فہرست ہے. اللہ کریم دی بارگاہ چ بس دعا گو ہاں کہ رب تعالیٰ ہر قدم ہر سانس دے بدلے نیکیاں دے ذخیرے میسر فرمائے. اور قاری صاحب قبلہ مینوں فلیکس دکھا رہے سن. اج تساں دیکھیا ماشاءاللہ کہ علامہ محمد سفیان آسی صاحب دا ادارہ مدرسہ ادارۃ المجتبیٰ ساڑے سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ چراہیہ دے اللہ رب العزت نے فیضان چ مزید اضافہ فرما کے تھے کفور ادارہ سانو ادارۃ المجتبیٰ تا کیتا. پہلے بچے نے قرآن مجید حفظ کر لیا تے آج اس بچے دی دستار فضیلت بھی ہو گئی. میرے سامنے جڑے سفید ٹوپیاں والے بچے بیٹھے نے جڑے آسی صاحب دے مدرسے چ پڑھ رہے ہیں علامہ سفیان آسی صاحب دے کھڑے ہو بھائی سارے بچے ایک باری کھڑے ہو. میں تو انہیں نظارہ کرانا چاہنا ایک باری سارے اجتماع والے دیکھو دوسری طرف بھائی انہاں دے سراں تے ٹوپی دیکھو ماشاءاللہ سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ چراہیہ دی انہوں کہنے اسی چہار کلی ٹوپی یہ چار کلیاں ہوندیاں نے اس ٹوپی دے اندر دیکھو اس طرح لگتا نا جی میں گلاب دا پھول کھلیا ہے. یہ چواں یاراں دی بھی نسبت ہے تے چواں سلسلیاں دی بھی نسبت ہے. بیٹھ جو بیٹے بسم اللہ. پتہ لگتا ہے نا کہ چواں یاراں نو بھی منن والے بچے نے اور انہاں دی تربیت اس قسم دی ہو رہی کہ انہاں نو چواں سلسلیاں دا سلسلہ عالیہ نقشبندیہ دا سلسلہ عالیہ چشتیہ سہروردیہ قادریہ چواں سلسلیاں دا انشاءاللہ فیضان بھی ملے گا روحانی فیض بھی ملے گا. اور انشاءاللہ العزیز انہاں بچانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دین متین دے رب تعالیٰ انشاءاللہ عالم بعمل بھی بنائے اور حافظ قرآن بھی بعمل بنائے. قاری ساجد صاحب دیاں محنتاں اور علامہ محمد سفیان آسی صاحب دیاں محنتاں دا اللہ اجر کثیر عطا فرمائے. شعبہ ماشاءاللہ قرات بھی شعبہ حفظ القرآن نازلہ قرآن تجوید احادیث مبارکات اور دیگر بھی ماشاءاللہ تسی اپنے بچیانوں اس مدرسے داخل کراؤ گے نا بھائی تھوڑے جے بولے ہو. چلو میں انشاءاللہ تقریر کرانگا تے پھر سن کے دسیا جے کہ سانو بھی اپنے بچیانوں قرآن دا حافظ تے عالم بعمل بنانا چاہیے دا کہ نہیں بھائی. ٹھیک ہے کوشش کرو کہ اپنی اولاد جو ایک بچہ ضرور عالم بعمل تے حافظ قرآن بناؤ. اپنے بچوں نو کم از کم ایک بچوں نو دین دا عالم بنان واسطے نا رسول عربی صلی اللہ علیہ وسلم دے سپرد کر دیو. پھر تجزیہ کر کے زندگی دے آخر تے ویکھ لیا جے کہ اصل کمائی کیڑی سی. جنہ بچوں نو تساں انجینئر جنہ بچوں نو تساں پائلٹ بناون دی کوشش کر دیو جنہ بچوں نو تسی ڈاکٹر بناون دی کوشش کر دیو بالکل بناؤ تو ضرور بناؤ مگر آخری زندگی دے لمحے چ جا کے تجزیہ کریا جے کہ تہاڈا با ادب کون ہے. ویکھیا جے کہ تانوں دنیا تے آخرت دے اندر زیادہ بھلائی کنے بچے نے نصیب کی تھی. نہیں تے داتا صاحب جا کے رات 2:30 بجے ویکھو داتا صاحب دے مزار تے ہر ویلے قرآن پڑھیا جاندا ہے. پتہ کیوں وہ اس واسطے کہ جڑے قرآن پڑھ دے جاندے نے انہاں دیاں قبراں تے بھی قرآن پڑھیا جاندا ہے. تسی بھی اپنی قبراں تے قرآن پڑھن دا کوئی انتظام کر کے جایا جے. تے صرف بچے ہی داخل نہیں کروانے اس مدرسے نو اپنے مالی معاون بھی بن کے تے قاری صاحب قبلہ علامہ صاحب قبلہ دے معاون بھی بننا ہے مددگار بھی بننا ہے. جا کے کدے کدے پوچھیا کرو قاری صاحب تو سو اس مہینے بجلی دا بل کتنا آیا ہے کڑے کڑے قاری صاحب دیاں تنخواہاں دین والیاں نے. دوستو تھوڑے کول 40 بچے ماشاءاللہ ایتھے پڑھ رہے نے انہاں دے بچیاں دی خوراک دا انتظام کیے. قاری صاحب نو پوچھا کرو قاری صاحب ساڈے کو ذمہ کم ہوئے تے ضرور لگاؤ. ٹھیک ہے علامہ سفیان آسی صاحب نو آکے ملیا کرو اور انہاں کو پوچھیا کرو مہینے بعد کی قاری صاحب دسو ساڈے لائق کوئی خدمت ہوئے مدرسے دی نبی پاک دے ویسے تسی نہ بھی کرو گے تے ہو تے جانا ہی ہے رب دے کم نہیں رک دے مگر تسا اپنا حصہ ڈال لیا جے. پھر ویکھیا جو دیاں برکتاں او سیانے لوگ کہندے نے کہ گھر رب دا تے حصہ سب دا لہذا تسی اس سارے نے دے وچ حصہ لینا ہے. اللہ تبارک و تعالی توفیق میسر فرمائے. میں اج دی اس محفل مبارکہ دے نکاح تے میرے بہت ہی محبت والے محبت فیاض مغل صاحب انتہائی میرے نال محبت کر دن بہت پیار فرما دن میرے نال. میں ضلع شیخوپورہ دے کسی بھی علاقے چاہواں علامہ سفیان صاحب دے نال ساری انہاں دی ٹیم ماشاءاللہ پہنچ جاندے اور میرے نال بڑیاں محبتاں کر دن. میں انہاں نوں دعاواں تو علاوہ کی دیواں بس دعا دیواں گا کہ دنیا قبر و حشر وچ یہ محبتاں انج ہی رہن. اللہ کرے سائیاں دے نال اسی جنت الفردوس وچ جی اکٹھے ہوئیے اوتھے بھی بیٹھ کے اسی اللہ تے اودے محبوب دا ذکر کریے. گرامی قدر حضرات علامہ سفیان آسی صاحب دی ٹیم دے بندے ماشاءاللہ ایک ایک دا مینوں نام دسی جاؤ جی تے رانا عمیر صاحب عثمان خان صاحب ساری ٹیم ماشاءاللہ صابر علی ڈرائیور بھی یہ قاری صاحب دا اللہ تبارک و تعالی انہوں نے اپنی حفظ و امان چ رکھے اپنی پناہاں چ رکھے.
حافظ کاشف صاحب مدرسے دی دن رات خدمت بچیاں دی کر رہے ہیں، اللہ انہوں نے بہترین اجر کثیر عطا فرمائے۔ بھائی محمد فیاض مغل صاحب انہاں دے والد گرامی نو اللہ درجات دی اور انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ درجات دی بلندی ہوگی، قبرہ منور فرمائے، انہاں دے مرحوم دی اللہ بخشش فرمائے۔ میں انہوں نے پوچھا کہ میرے کو آج کی سننا ہے، انہاں کہ جو دل کردہ سنا دیو، پر سانو واقعہ کربلا دا کچھ حصہ ضرور سنایا جی۔ تو میں انشاءاللہ العزیز تو کربلا دے میدان تک لے کے جانا ہے۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا ایک جز پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا یوم ندعو کل اناس بامامہم، اللہ نے فرمایا سی قیامت ہر کسی نو دے امام نال بلاواں گے۔ یاد رکھیے گا کہ کفر دے بھی امام ہوندے نے تے اسلام دے بھی امام نے، گناہ دے بھی امام ہوندے نے تے نیکی دے بھی امام ہوندے نے۔ یزید بھی ظالمہ دا امام ہے۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دیواری آئی تو گرامی قدر حضرات اسی اہل سنت و جماعت جو فلیکس بنوانے ہیں تے اتے لکھنے ہیں ذکر امام حسین کانفرنس۔ اسی امام حسین دے نام نال امام ضرور لکھنے ہیں، یہ دی وجہ کی گئی۔ اہل لغت نے ارشاد فرمائے کہ امام کنو کہتے ہیں۔ یاد رکھیے گا کہ کلاس دے وچ قاری صاحب دے سامنے جڑا بچہ بیٹھ کے پہلی لائن دے اندر روزانہ جڑا بچہ پہلے بچیاں دے وچ بیٹھ کے قرآن مجید پڑھے سبق پڑھے اس بچے نو لغت امام کیا جاندے، مسجد دا بھی امام ہوندے۔ اہل لغت نے ارشاد فرمایا کہ پہلی دا بننا کھیت دی تقسیم واسطے کسے زمین دے خطے نو تقسیم کرنے واسطے جڑا خط لگایا جاندا ہے جنہوں پنجابی چ بننا کہندے نے، لغت چ انہوں بھی امام کیا جاندا ہے۔ تسبیح دا بھی امام ہوندا ہے، مسجد دا بھی امام ہوندا ہے۔ علماء نے فرمایا کہ مستری معمار ایک دیوار نو سیدھا کرنے واسطے درست رکھنے واسطے جڑی دھاگے دی ڈوری باندھے نے جنہوں پنجابی چ سال کہندے نے، لغت چ انہوں بھی امام کیا جاندا ہے۔ امام دا مطلب کہ یہ صدر کا امام کے انسان دے سینہ نو بھی امام کیا جاندا ہے کیونکہ اے انسان دے اگے اگے چل دے۔ ہن گرامی قدر حضرات اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم، اللہ فرماتا سی قیامت نو ہر کس نو دے امام دے نال بلاواں گے۔ میں لفظ امام تے پہلے رب دا قرآن پڑھا بھائی، میں شیخو پورے بیٹھا نا، شیخو پورا والے ہو، میں جدو بھی شیخو پورے آیا میں کدے مایوس نہیں گیا سبحان اللہ والوں۔ تسی اے لال ٹوپیاں والے ماشاءاللہ جنہیں بھی دوست احباب سفید ایک دو جوال نہ بیکھو میرے وال بیکھو بھائی، میں اشارہ کرنا کہ میری محبتاں ہوں دیاں نے، میں انہاں نو خیراج پیش کرنا جڑے روزانہ میں محفلہ چ ویکھنا نا، کہ میں جڑے نام لینے کئیاں دے میں نہیں بھی لے سکیا مگر نام لینا ضروری نہیں ہوندا، اس واسطے لئیدا ہے کہ اے ضروری ہے کسی دی تعریف کرنا۔ اللہ بھی کہندا الحمدللہ رب العالمین، اللہ بھی کہندا میری تعریف کرو، رب بھی کہندا میری تعریف کرو، میں نے کہو کہ یا اللہ حمدہ ساریاں تیرے واسطے نے۔ انسان دی بھی طلب ہوندی ہے کو دی تعریف کیتی جائے اور اچھے کام دی تعریف کرنی چاہیے۔ یہ اپنا کاروبار صبح کرنگے مگر ساری رات جاگ دینے سفر کر دینے میرے نال اور محفلہ سن دینے نبی پاک دے ذکر دی خاطر آن دینے، تو انہاں دی حوصلہ افزائی واسطے انہاں دا اس واسطے نام لیا جاندا ہے۔ انہاں سمجھو کہ تہاڈا نام نہیں لیا تے ہورے ساڈی عظمت تھوڑی ہے، نہیں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ممبر رسول تے بیٹھا جدو اس رات دا مل پینا نا قیامت نو، اس ویلے تسا سوچنا کاش میں زندگی دی ہر رات ہی کسی محفل وچ ذکر مصطفیٰ سن کے آ جاندا۔ اپنا تے نال دے دا ہاتھ چکی نا اچھا سبحان اللہ فرماؤ کہ آواز پہلے کربلا تے مڑ مدینے جاوے۔ سٹیج والے تھوڑا اچھا بولو میں نے پتہ لگے میں اپنے چی بیٹھا بھائی۔ میں دعا کرنا شاہ جی امین فرمان دعا قبول ہو جائے، یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحج کر کے آوے۔ کوئی زور نہیں لگایا تو سا زور لگا کے ہاتھ چوکے نال دے دا بھی تے اپنا بھی، یا اللہ جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے۔ تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل تو سونے دا دیدار کرا دے۔ میں یہ تو تقریر کر کے انہوں فیصلہ آباد جانا ہے، فیصلہ آباد میں نکل کے صبح جمعہ پڑھانا ہے، جمعہ پڑھا کے میں پھر ناروال جانا ہے۔ انہی میں سبحان اللہ دے دے میرا فیصلہ آباد تک گزارا ہو جاوے۔ اللہ نے رجاء فرمایا بھائی دی بطلا ابراہیم ربہ بکلمات فأتمہا قال انی جعلک للناس اماما
قال لا ينال عهد الظالمين۔ سبحان اللہ نہیں فرمائی بھائی؟ میں لفظ امام تے قرآن پڑھن لگا۔ اللہ نے فرمایا جدو اسا ابراہیم علیہ السلام نو آزمایا نا تے او پاس ہو گئے تے خالق نے فرمایا انی جاعلک للناس اماما، فرمایا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا، ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا۔ کدوں؟ فرمایا جدو تم امتحان دے کے پاس ہو گیا، پتہ چل گیا کہ جنہیں امام بننا ہوئے نا او دے لئے امتحان بڑا ضروری ہے۔ اب تسی سارا سال اپنے بچے نو سکول، مدرسہ، کالج، یونیورسٹی بھیج دیو، ٹیوشن بھی پڑھا دیو، کیوں؟ اے امتحان دے قابل ہو جائے تے جدو امتحان دے بے پھر پاس ہو جائے، پھر اگلی کلاس سے جاوے۔ کدے غور کیتا جے، کدے اے بھی ویلا بکھیا جے کہ ماں سجدے چ رو کے آکھے یا اللہ صبح میرے پتر دا امتحان نہ ہوئے، یا اللہ میرے بچے دا پیپر نہ ہوئے، یا باپ آکھے یا اللہ میں انہیں روزے رکھاں گا میرے بچے دا پیپر نہ ہوئے، نہیں بلکہ ماما کہہ دیا یا اللہ میں انہیں روزے رکھاں گی میرے پتر دا پیپر تے امتحان ہوئے مگر پاس ہو جائے، پاس ہو جائے۔ پتہ لگیا امتحان ضروری ہے کیونکہ امتحان نہ دے تے پاس کی میں ہوئے۔ پتہ لگیا انسان لئے امتحان ضروری ہے۔ اور آسان کر دے با مدینے دے بچے نو پتا سی کہ کربلا چ امام حسین دا امتحان ہونا ہے، پر کسی نے دعا نہیں کی تھی۔ نہ مولا علی نے آکھا یا اللہ حسین کو امتحان نہ لوی، نہ سیدہ زہرا پاک نے عرض کی تھی یا اللہ میرے حسین دا امتحان نہ ہوئے، نہ امام حسین نے عرض کی تھی یا اللہ میرے کو ڈاڈا امتحان نہ لوی، بلکہ نانے نے سینے تے لٹا کے آکھیا اللہم آت الحسین صبر و اجرا، عرض کی تھی یا اللہ میرے حسین دا امتحان ہوئے پر پاس ہو جاوے۔ پھر انہیں امتحان دیتا تے فرسٹ ڈویژن چا پاس ہو گیا، کیوں؟ انہیں ٹویشن جو محمد کو پڑھی سی، انہیں ٹویشن محمد تو پڑھی اور فرسٹ ڈویژن چا پاس ہو گئے۔ اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما، ابراہیم میں تینوں لوگاں دا امام بناواں گا۔ اور آسان کراں اے ہونے جدو محفل دے بعد لنگر بنڈیا جاوے نا یا کدھر بھی لنگر تقسیم ہوئے تے تسا ویکھیا ہوئے گا بچیاں دی عادت ہوندی ہے لنگر تقسیم ہوئے تے اپنا حصہ لے کے نا تے بچہ ہوئے تے کہندا میری بہن دا حصہ بھی دیا جے تے بچی ہوئے تے کہندی ہے میرے بھائی دا حصہ بھی دیا جے۔ پتہ لگیا جدو لنگر بنڈیا جاوے پھر اپنیاں دی یاد ہوندی ہے، اپنیاں دی یاد ہوندی ہے۔ اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما، فرمایا ابراہیم تینوں لوگاں دا امام بناون لگا تے ابراہیم نو خیال آیا رب امامت دا لنگر پہ بندا تے اپنی نسل واسطے بھی نہ لے لواں۔ عرض کی تھی قال ومن ذریتی، عرض کی تھی یا اللہ میری اولاد تے میری نسل بھی امام ہوئے گی۔ اللہ نے فرمایا لا ینال عہد الظالمین، اللہ نے فرمایا میرا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا۔ پتہ لگیا رب دا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا، ظالم امام نہیں ہوندا، مظلوم امام ہوندا ہے۔ پتہ چلیا کربلا چ یزید ظالم سی، حسین مظلوم سی تے نسل بھی ابراہیم دی۔ اللہ نے فرمایا ومن ذریتی، ابراہیم نے آکھیا میری نسل جو بھی امام ہونگے، اللہ نے فرمایا ظالم امام نہیں ہونگے، مظلوم امام ہونگے۔ سنی ماما دے پترہ دے چمک دے چہرے جنہ دا دنیا چ بھی امام حسین ہے تے قبر چ بھی امام حسین ہے۔ او بولے جی دا امام حسین ہے، بھائی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ اور آسان کر دے پھر میں اپنی تقریر دا آغاز کراں۔ ایک گندم دا دانا ہوئے نا، گندم دا دانا انہوں ایک کرسی تے رکھ دیو تے 100 سال تک رکھ دیو، اگے گا نہیں نا؟ تے اسے دانے نو پکڑ کے جب تھوڑا جا زمین چ دبا دیو تے پھر کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ، پھر اس دانے جو پودا نکلے گا تے پودے دے اوتے سٹا لگے گا تے سٹے چ 100 دانے ہون گے۔ پتہ لگیا کہ دانے دے وچ پودا بھی ہے سی، سٹا بھی ہے سی، مگر ایتھے رکھ دیو تے پھر نہیں نکلے گا۔ پر جدو او دانا زمین چ رول گیا نا پھر انہوں پھل لگیا۔ انسان بھی جدو رول جاوے نا پھر پھل لگ جائے۔ امتحان بڑا ضروری ہے، امتحان بڑا ضروری ہے۔ ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو رحمت اللہ علیہ کو لو، چلو تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے۔ نہیں سبحان اللہ باندی نہ بولو تے جے باندی ہے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ میں تھوڑا جا اپنا رانجا راضی کر لاں پھر میں توڑا رانجا راضی کر دے وانگا۔ میں لفظ امام تو انہوں سمجھا لما کہ امام کنو کہندے نے تے امام بننا کو سوکھا تے نہیں نا۔ عارفان دے سلطان نے دسیا امام کی میں بن دے۔ آپ ارشاد فرما دے لیں عاشق ہوئے
عشق کمائے دل رکھی واگ پہاڑا سا بدیاں ہزار غلام کر جانی باغ بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجدے ان چکیے باہو پاویں کافر کین ہزارا ساتھیوں نو سائڈ تے کر لو نمبر صاحب ذرا مینوں بھی کو نظر آئے بھائی جڑے ساؤنڈ والے دے تے میرے درمیان کھڑو نا مہربانی اسی صاحب نو ذرا ہٹاؤ بچے پتہ لگیا جنہیں امام بننا ہوئے نا او دے واسطے امتحان بڑا ضروری ہوندا عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں ہو میری ملت دے نوجوانوں اللہ فرماتا سی قیامت نو سارے نو دے امام نال بلاواں گے اچھا او سبحان اللہ بولے جنوں لگدا میرا امام حسین ہے میں اکثر کاری ساجد صاحب شاہ قبلہ بھائی فیاض مغل صاحب میں ایک مثال دینا اے تو اڑے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرما دینے کہ میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا آپ فرما دینے کہ جدو ٹرین چلی نا تے ٹکٹ چیک کر واسطے آیا تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا آپ فرما دینے مینوں خیال آیا یا تے چیک کر مینوں ٹرین تو اتار دے گا یا مینوں گرفتار کراوے گا تے یا میرے کو 11 گنا جرمانہ لوے گا آپ فرما دے میں گھبرا کے ٹرین دے ڈبے چ چھاتی ماری تے او سامنے سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرے بابا جی حضور تاجدار چورا شریف یوسف المشائخ حضور حضرت پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ بیٹھے تے نال آپ دا خادم بیٹھا چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے کہندے نے میں اونا نال ہاں میں اچھا جیڑا کسی دے نال ہے او دا تصور کر کے آکھے میں پھر آکھا جے میں اونا نالا چیک کر جا کے بابا جی نے کہندا حضور ٹکٹ تے آپ نے ٹکٹ 3 چیک کرائیاں بندے 2 سن ٹکٹاں 3 چیک کرائیاں چیک کرتے چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لایا تے میں عرض کیتی لاجپال بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے آپ ہاس کے فرماتے نے مینوں پتہ سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندا ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندا فرماتے نے میں دنیا دیا کہ میں انہاں نال انہاں میں بچا لیا نوجوان شیخ پورا دے رہنے والے آج میں مافت کٹھے آیا انجی کٹھے آیا کہ قیامت نو اسا جنت وال ٹر پینا ہے فرشتیاں نے پوچھنا گناہگارو جنت وال کدھر آ رہے ہو اسا امام حسین وال اشارہ کر کے کہنا ہے اسی انہاں نال آمین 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 اسی اونا نالا کیونکہ انسان نے اپنے امام نہ لاؤنا ہے نا یوم ندعو کل اناس بامامہم تے اسا تے پھر اپنے امام والی اشارہ کرنا ہے نا اسا کہنا اسی امام حسین دے نالا اسی انہا دے نالا اسی انہا دے نالا گرامی قدر حضرات جیڑا اونا نال ہو جائے پڑھاؤ قرآن بے مرشد نال میں کدے بولیا نہیں تو مرشد والا بولے سبحان اللہ اب ایکھو نالے سجے کھبے ویکھا جے کیڑا بندہ جڑا ہاتھ لے کے آیا نال پر چکدا نہیں نا او دا بیلی نال دا پڑھ کے چکے بولو سبحان اللہ میں نو پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے نوکراں چ بیٹھا بھائی گرامی قدر حضرات اللہ نے رضا فرمائی یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا والذین
والذین آمنوا معه اللہ نے فرمایا قیامت نو نہ اسی نبی نو غمگین کران گے نہ انہاں نو غمگین کران گے جڑے نبی دے نال آون گے جڑے نبی دے نال آون گے جڑے نبی دے نال آون گے پتہ لگیا جڑا انہاں دے نال آوے گا اللہ انہاں نو قیامت نو غم نہیں آون دے گا اس واسطے میں کہہ رہا اسی آکھاں گے اسی انہاں نال آؤ اسی انہاں نال آؤ اسی انہاں نال آؤ پیرے بہو فرما دے نے نال کو سنگی اس سنگ نہ کری کل نو لاج نہ لائے ہو تم کبھی تربوز میں کھین دے پاویں توڑ مکیلے جائے وہ کاواں دے پتر کدے ہنس میں کھین دے پاویں موتیاں چوگے چگائے وہ پر کھارے کھو کدے مٹھے نہیں تھیندے پاویں سیمنا کھنڈ پائے پیرے باو فرماتے ہیں نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہو انسان دیاں اگلیاں تے پچھلیاں سات نسلاں نو کل کیا جاندا ہے پیرے باہو فرما دے نے کسے بھیڑے دے نال نہ لگ جائیں کل نو لاج لگ جائے گی جے لگنا ہی تے کسے ایسے دے لڑ لگی جڑا کہہ سکے میں انہاں نال کسے چنگے دے لڑ لگی بھیڑے نال یاری نہ لائی نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہو گرامی قدر حضرات اسی آکھاں گے اسی انہاں نالاں اسی آج اس حسین دا ذکر پاک کر لگے ہاں تھوڑا جب میں رنگ پیش کراں جی آکھو سبحان اللہ سارے بس ایک میں فضیلت دے طور تے مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کر کے بس تو جلدی جلدی کربلا دے میدان تک لے چلا میں پڑھ لگا پھر ایک باری پچھلے سال والا منظر یاد کریے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اچھا کیڑیاں اکھاں دا تارا حسین ہے اور رل کے آکھے کہ خیر البشر کی آنکھ کا تارا ہاتھ چاہ کے نعرہ مار کے کہو تارا پھر آکھے جے تارا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تو نبی دے پتران دے نال پیار کر کے تے ویکھی تیرا میرا نبی قیامت نو تینی شفاعت نال بھی نوازے گا میرے نبی نے یاد ہے بچے نو چولی چ بٹھا کے پیار کیتا صحابہ نے عرض کیتی کیوں کیتا فرمایا اے میرے حسین نال پیار کردا ہے مینوں گودی چ بٹھا کے امت نو دسنا چاہنا جڑا حسین نال پیار کرے اونوں محمد دی محبت نصیب ہو جائے گی سارے کہو خیر البشر کی آنکھ کا تارا تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا دلارا ہاتھ چکے کہو دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا
عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں اٹھ دلا اٹھ دلا اٹھ دلا چل ڈھونڈن چلی یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دے نہیں جو محرم نے دل دے بن تکلیفوں لب دے نہیں جو محرم نے دل دے جنہیں دل دے جانی ہومن بغیر تکلیفہ تو نہیں لب دے گرامی قدر حضرات پتہ لگے امتحان ضروری ہے تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دیکھا میں نہ راوے خدا نہ قراوے خدا اے جتھے چاہے جھکا دے میں عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا خدا نوجوانوں 10 محرم دا دیاڑا ہے آؤ میں تو انہوں کربلا آتے میدان چلنا بارو باری سارے ٹر گئے جڑے ملے پتران دیاں لاشاں بھی قربان ہو گئی نوجوانوں پتر بھی قربان کر دیتے ویر بھی قربان کر دیتے جڑے ملے میرے امام خیمے دے اندر آئے امام علی مقام نے بے کہ سارے ٹر گئے ایک ہی مرد زندہ ہے جدہ نام زین اللہ پہ دین ہے آج 3 دن بخار دے نال بے ہوش نوجوانوں چمڑے دے بستر دے لیٹے ہوئے امام نے آ کے پتر سینے نال لایا فرمایا میرے کلوں فیض لے لیں جڑا میں نانے دے سینے جو لے آئے قیامت تک ولی تیرے سینے جو فیض لیں دے رہن گے نوجوانوں یا آخری ویلا میرے امام دے ٹورن دا ویلا آیا اپنی بہن زینب دے سر دے آتے رکھے آؤ فرمایا زینب میں چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا ہوئی تو اس ماں دی بیٹیاں جدے دروازے تے جبریل کھڑا میرے آقا نے فرما جبریل اندر آ جا جبریل عرض کی دی کملی والے کیویں آواں بیڑے جو تیری زارا بیٹھی ہے میرے آقا نے فرمایا تو تے آ جا تو تے فرشتہ ہے جبریل نے اولے ہو کے عرض کی دی سونیا کیویں آواں سونیا فرشتہ ہونا اپنی جگہ زارا دا حیا اپنی جگہ فرمایا تو اس زارا دی بیٹی پردے دا خیال رکھی میں چلے تے سیدہ زینب فرما لگیاں ویرا تو قربانی دے کے تے اپنا حصہ ڈال جا میں پردہ کر کے کربلا چ اپنا حصہ پا جاواں گی تیرا میرا وعدہ رہا جدو ممبر تے بیٹھ قیامت تک لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے نا نال زینب دے پردے دے خطبے پڑھیا کرن گے میرے امام سارے نے مل کے جدو خیمے چو نکلن لگے نا اچانک خیمے چو ایک آواز آئی حضور تو انہوں امی دا واسطہ اجے نہ جایا جے آواز کی لیے حضرت بی بی ام رباب دی شیخ پورا دے نوجوانوں کربلا چ امام حسین دی 3 بیویاں سن ایک حضرت ام رباب جڑی حضرت سکینہ تے حضرت علی اصغر دی امی جان سن ایک حضرت ام لیلہ جڑی حضرت شہزادہ علی اکبر دی امی جان سن ایک سن حضرت بی بی شہربانو جڑی حضرت امام زین العابدین دی امی جان سن امام علی مقام دی جڑی سب تو لاڈلی بی بی سی وہ حضرت ام رباب سی امام علی مقام نے ایک عربی دے شعر وچ فرمایا کہ جڑے ویڑے چ رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چ آمد حسین دا دل نہیں کردا آخری ویلے حضرت رباب دی آواز حضور امی دا واسطہ اجے نہ جایا جے میرے امام خیمے چ واپس آئے فرمایا رباب نو کیوں بلایا عرض کی حضور میں اپنے واسطے نہیں بلایا او ویکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی حضور اپنی بیٹی نو جاندے ہوش کرا جو شیخ پورا دے لوگو 7 سال دی میرے امام دی بیٹی سکینہ جڑی مدینہ دی شہزادی جنہیں دکھ کدے ویکھے نہیں سن ہر ویلے باپ دے سینے تے کھیڑن والی رات ستی تے اچانک ماں دی آواز آئی اٹھو بچے ہو اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں
سکینہ آدھی رات ویلے اٹھی تو انہوں پتہ لگیا سی مدینہ چھڑ کے مکے جا رہے ہیں 450 کلومیٹر دا سفر کر کے مکے آئی وہ نہیں روئی وہ بچی مکے تو ٹری تھے کربلا تے میدان تک آئی وہ نہیں روئی 2 محرم نو کربلا ڈھیرے لگی وہ بچی نہیں روئی 7 محرم نو پانی بند کر دیتا گیا وہ بچی نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی وہ بچی نہیں روئی وہ دے سامنے چاچے عباس دے بازو کٹے گئے وہ نہیں روئی وہ دے سامنے وہ دے ویر اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے وہ بچی نہیں روئی قاسم دیا پسلیاں ٹوٹ گئی وہ نہیں روئی عسکر دے حلقے چتیر لگیا وہ نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلیاں جب میں رو پئی نا تو میرے بابا رو پینے اور نہیں روندی کہ میرے بابا نہ رو پینے اس صبر دا پہاڑ بن کے کھڑی گئی پر جدو بابا ٹورے نا اس بچی دے زبر دے سارے بندن ٹوٹ گئے وہ چیخ مار کے دے ماں دی گودی چ بے ہوش ہو گئی میری ملت دے نوجوانوں میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ہوئے کہ لوگ پانی پہ پلان دے سن میں پوچھا بچی نو کی ہویا کہنے لگے آسی صاحب ایدہ ابو دبئی ٹور گیا انہیں 2 سال بعد ہونا ہے بچی نے باپ جاندہ بیکھا تے بچی چیخ مار کے بے ہوش ہو گئی میں نے خیال آیا ہے باپ نے تے 2 سال بعد ہونا ہے تے رون دیئے اوہ کہ میں روئی ہوئے کہ جنہوں پتا سی میرے بابا ٹور گئے تے بڑا ہونے کوئی نہیں تیاں والے بیٹھے ہو تیاں نو پیوان تے بڑے مان ہو دے بڑی عید گزری نا تو سب ایک خیال کہ اپنے بیڑے چھ بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے عید آ جاتے ویران کو لو کپڑے نہیں مانگ دیاں ابو کو لو مانگ دیاں کیونکہ دیاں نو پتا ہوندہ باپ بیٹیاں نو انکار نہیں کرتے آج بھی کوئی جھڑک مار دے نا اپنی بہنوں تے باپ کہندہ نہ جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جوندہ ہے اس ویلے دیاں اپنے دل چھ کہندی ہے یا اللہ میرا باپ جوندہ ہی رہے یہ پوچھنا ہے نا باپ دی قدر تے جا کے سے یتیم کو لو پوچھ رب کعبہ دی قسم ہے اور بچہ بازار وچو گزر جائے نا اپنے باپ دی انگلی پکڑ کے تو انہوں انج لگتا ہے جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے کدے غور کیتا ہے جی کو کسے بچے نو تھپڑ مارے تو بچہ پہلی گل کردا ہے میں اپنے ابو نو دساں گا کیونکہ انہوں اپنے باپ تے مان ہوندا میرے باپ نے انہوں پوچھ لینا ہے تو یتیم سارے زمانے دی جھڑکاں کھا کے بھی نہیں بول دے کیونکہ وہ کنوں دسن جدا باپ ہی ٹر جاوے میری ملت نوجوانوں دعا کریا کرو کسی دن ماں تے باپ دا سایہ نہ جاوے گرامی قدر حضرات میرے امام نے سکینہ نو گودی چلا کے فرمایا اٹھ سکینہ جاندی باری بابا ویکھ لے ساری زندگی بابا بابا کہیں گی بابا نظری نہیں ہونے سکینہ نو ہوش نہیں آ رہا بارو شمر دی آواز حسین جلدی کر باہر آ میرے امام نے بیٹی نو چوکے سیدہ زینب دی گو چلا کے فرمایا میں چلے آن تے میری سکینہ دا خیال رکھے آجے فرمایا میری سواری جدو خالی آئی نا تینے بابا بابا کہہ کے رونا ہے انہوں ماں والا پیار بھی دیا جائے تے باپ والا پیار بھی دیا جائے سیدہ زینب فرما دیا ویرہ تو جا میں تیری سکینہ نو انج پالا گی میں تیری قبر تے جھاڑو دیا کرانگی سکینہ تیری قبر تے قرآن پڑھیا کرے گی میرے امام سکینہ نو چھوڑ کے تے آپ آکے سواری تے بیٹھے نا تے بکھا تے سواری مڑ مڑ خیمے بل بیکھ دیئے میری ملت نوجوانوں امام علی مقام نے مڑ کے جدو خیمے بل بیکھیا نا تے کیڑا رنگ دیما سکینہ نو ہوش آ گیا وہ پردہ دار سیدزادی خیمے چو تے نہیں نکل سکتی پر انہیں نکے نکے ہاتھ جوڑ کے خیمے چو نکالے خیمے چو نکالے تے سکینہ رو کے بھی آخری ہے بابا یا جنا جایا آجے کہری بابا سکینہ مر جائے گی کہن لگی وے گھوڑیا میرے بابا نو لے کے نہ جائیں میرا چاچا عباس گیا نہیں آیا میرا ویر اکبر گیا نہیں آیا اجے میرا ویر قاسم نہیں آیا اجے میرا ویر عسکر بھی نہیں آیا میرے امام نے گھوڑے تو زمین دے آکے سکینہ نو سینے لایا فرمایا نہیں سکینہ بیٹی چھپ کر جائیں جلیں خریدا سکینہ نکے نکے آتے جوڑ لے کہن لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نل بھی جلیں خریدا فرمایا سکینہ بیٹی رونا بیٹی میں پانی لے کیوں نا سکینہ گھٹے کے جب فوار لیا کہن لگی بابا چاچا یا باس پانی لین گے نہیں آئے بابا لا جایا جے نہ
پانی بغیر رہ سکنی ہوں، بابا بغیر نہیں رہا جانا۔ کہن لگی بابا میں کدے سینے پہ سویا کرانگی، مدینے کدے نال جوانگی۔ آپی سگرا نے پوچھنا بابا کتنے میں کی جواب دیوانگی۔ بابا میں روماں کی چپ کون کرائے گا؟ کہن لگی بابا میں کدے سینے پہ سوانگی۔ فرمایا سکینہ امین سو جائیں، کہن لگی امینہ پہ اصغر سودا ہے۔ فرمایا دیئے مدینے دیا گلانے ان پہ امین نال سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سویا کرے گا۔ انہیں نکے نکے ہاتھ جوڑے ہیں، کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے، جاندیا دس جو یتیم کنو یا خدینے۔ فرمایا سکینہ کیوں پوچھنی ہے؟ کہن لگی بابا خیمے جو سارے پہ آخدینے، سکینہ یتیموں چلی ہے۔ سینے لا کے فرمایا نہیں بیٹی سکینہ ہو، جیدہ باپ مر جائے وہ بچہ یتیم آندائی۔ سکینہ گھٹ کے جب فوار لے آؤ، کہن لگی بابا میں نہیں جان دینا ہوں، بابا مجھنو یتیم لاؤ کرے آجے۔ بابا یتیم تھے نکرہ جبے کے رون دینے، بابا یتیم کندہ نہ لگ جا دینے۔ بابا یتیمانو پچھ دائی کوئی نہیں، بابا میں نہیں جان دینا ہوں، جلہ دھیاں دے باپ مر جاؤں۔ او دے بھی رنگ لیوں دیانے، کتھے جاوانگی ویر بھی ٹر گئے نے۔ نوجوانو یا سمان دیے خورا بھی رون لگے پہیاں۔ تیرے امام نے فرمایا زینب خیمے جو باہر آؤ، سکینہ نو خیمے جلے جاؤ، کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے۔ سیدہ زینب نے کھج کے سینے نہ لے اتارے آؤ، کہن لگی پپی اماں دو کڑیاں بابا بیخ لین دے، تینو بیر نہیں لبنا پہنو بابا نہیں لبنا۔ سیدہ زینب کھج کے سینے نہ لے اتار کے خیمے بل جاؤ رہی ہوں۔ فرما دیا نے شالا مرننا ویر کسے دے، تین ہون نمانیاں بہنوان، جس بین دا ویر نہ کوئی، اس کی دنیا تو لینا۔ میرے امام سکینہ نے روندیا چھڑ کے کربلاؤں دے میدان آئے۔ نوجوان خطبہ ارشاد فرمایا، فرمایا لوگوں دنیا چے ایک کوئی حسین ہے، ایک کوئی میں نبی دا دو طرح دنیا تے رہ گیا۔ فرمایا ظالموں میں نو قتل تے شہید کر کے دوزخ نہ کمایا۔ نوجوانوں نے اکھا تقریرہ نہ سنا، حسین ساڑے مقابلے تے آ جاؤ۔ میرے امام نے کئی یزیدیاں نو بازل جہنم کیتا، تیرہ دی بارشیں ہو گئی، پھر سارا بدن حسین سخیدہ کہ تیرہ نال پرتا، پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا۔ جڑے بلے امام سواری تو زمین والے آن لگے، خیمیاں والے بے کے رون لگے پہ۔ شمر کہن لگا پتران دیاں لاشاں تے نہیں رویا، اپنی بار کیوں پہ رونا ہے؟ فرمایا ظالمہ میں رونا ہوں، اکبر نے ڈگ دیا منو آواز ماری، عباس نے ڈگ دیا منو آواز ماری، اونو محمد نے ڈگ دیا منو آواز ماری۔ میں کنو آواز مارا پیچھے ہے ہی کوئی نہیں، او ظالم نبی دا باغ جوڑ دیتا جائے۔ تیرے امام زمین پہ آن لگے، ایک سفید رنگ دی جھولی ظاہر ہوئی، نالے آباد آئی آ جاوے پردیسی بچے آؤ، وے میں چھک لواں بچے جھولی، شال
لا جان دوزخ نو سارے جنہ لاش مٹی وچ رولی شاہ جی قبلہ کاری صاحب قبلہ علامہ سے صاحب اسی فجر دی نماز پڑھن جائیے نا تو ظہر تو پہلے گھر آ جانے ہیں اسی ظہر پڑھن جائیے تے اثر تو پہلے گھر آ جانے ہیں اثر پڑھن جائیے تے مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں او دی قدرت نو مطلوب سی کوئی ایک انج دا بھی نمازی آوے جڑا آوے پر جاوے نہ ہو کربلا دی تپ دی دیتے پھر حسین نے سجدے چ سر رکھ کے عرض کیتی لے میرے مالکہ میں سجدہ کرن لگا لوگ تے سجدے جو سر چک لیندے نا میں قیامت تک سجدے چ رواں گا انہاں پھر سجدے چ جان قربان کیتی میرے نبی نے فرمایا کہ جڑا جس حالت وچ مرے گا قیامت نو اسی حالت وچ اٹھے گا شیخو پورا والیو کدے سوچیا جے دنیا نے قیامت والے دن قبراں چ اٹھنا ہے حسین نے سجدے چ اٹھنا ہے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے پر آؤ میں تو انو ایک اور سجدے دا بھی ذکر سنا دے یہ لکھاں سلام نے نا امام حسین دے آخری سجدے نو تے کروڑاں سلام نے زینب دے سجدے آنو زینب دے سجدے آنو کروڑاں سلام جنہ موقعاں تے عورتاں وین کر دیا نے نا انہ موقعاں تے زینب سجدے پہ کر دی سی پتران دیاں لاشا سامنے تے اکبر دی لاش سامنے تے ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے تے او اثر دی نماز پہ پڑھ دیئے امام زین العابدین فرماتے نے مدینہ تو ٹورے تے مدینے مڑ آؤں تک 6 مہینے جو میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوڑتا نہیں بیکھیا آنے کربلا والے دے سجدے اج اسی امام حسین دے محب تے ہیں وہاں تے اسی پیار تے کرنے ہیں اسی دعوے تے کرنے ہیں پر سجدے تو دوڑ جانے ہیں کربلا والے دے تے پیغام ہی سجدہ ہے انہاں چپے چپے تے کربلا تے ہر ظلم سہ کے تے صبر بھی کیتا تے نال سجدے بھی کیتے اے ذکر امام حسین سنن آن والے ہو تو ہانو امام حسین دا آئے پیغام تے سیدہ زینب دا کربلا دا آئے پیغام او میرے نانے دا کلمہ پڑھنے والے سجدہ نہ چھوڑے آجے نماز نہ چھوڑے آجے ہر ویلے باوضو ریا کرو تے نماز پڑھے جدو اذان ہوئے تیری دوڑ مسجد وال لگ جائے اے یار دی مس کال آوے نہ مس کال آوے تو ہاڑے کل پیسے نہ ہومت تو تسی جیز والے کلو ایڈوانس لوڈ لے کے تے اپنے یار نو فون کر کے پوچھ دیو کہ تو مس کال کرائی سی خیرے میں نو کیوں بلایا کیوں کال کی تھی یار تینو یار مس کال دے وے تے تو نو کال کر کے پوچھنا ہے رب تینو 5 مرتبہ کال کر دے تو سن دا ہی نہیں روزانہ تینو مسجد سپیکر چو 5 مرتبہ اللہ دی کال ہو دیئے کہ آجا حی علی الصلاح حی علی الفلاح ادھر تو جاؤں ہی نا ذکر امام حسین دا مقصد ہے کہ تسی آج جدو اس محفل چو اٹھ کے جاؤ تے اپنے رب نال عہد کر کے جاؤ کہ یا اللہ جب تک زندہ رہاں گا میں کوشش کراں گا میرا سجدہ قضا نہیں ہوئے اس محفل دا پیغام نا محافل دا مقصد ہے کہ اسی صرف ذکر حسین نہ کریے اسی کردار حسین بھی اپنا لئیے سانو کہنا نہ پہوے آج کے رسول نہیں تینو ویخ کے دنیا کے آج کے رسول ہے آج کے رسول فرعون دے دربار چک میراسی سی وہ
حضرت موسیٰ دیاں نقلاں اتاردا سی تے فرعون ہسدا سی جویں حضرت موسیٰ ٹردے سن نا اونج ڈنگوری پکڑ کے نا اسا پکڑ کے تے او میراثی بھی چل دے تے فرعون ہسدا ہے حضرت موسیٰ دی زبان چ لکن سی او میراثی بھی توتلا بولدا جان بوجھ کے تے فرعون ہسدا ہے حضرت موسیٰ نو بڑا دکھ لگا تے عرض کیتی یا اللہ جدو فرعون نو غرق کرے گا نا دریائے کلزم دے اندر تے آ جڑا مراسی ہے نا انو پہلے غرق کری انو پہلے ماری اے فرعون نہیں ہے انو پہلے ماری جدو فرعون دریائے کلزم میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے راضی کا شکر ہے فرعون تو جان چھٹی نال میراسی تو بھی چھٹی مگر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تو میراسی سامنے گانا گاندا پہ آوے آپ نو خیال آیا تے عرض کی تھی یا اللہ میں آکھے سی فرعون بعد وچ ماری میراسی پہلے ماری او مر گیا پھر بچ گئے اللہ نے فرمایا موسیٰ مار تے دیواں پر کیویں مارا نقلاں تیریاں کردا ہے نقلاں تیریاں کردا ہے او جڑا موسیٰ دی بے ادبی دی نیت لے کے موسیٰ دی نقل مارے رب نو ڈبن نہیں دیندا تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب اونوں دوزخ چ سڑن دین لگا نقل سونے دی مارو حضور دی نقل کرو نبی پاک نے دنیا تے آوندیاں سجدہ کیتا تے حسین نے جاندیاں سجدہ کیتا پتہ لگیا نبی دا تے حسین دا تے علی دے گھر دا تینوں تے منو پیغام آوے سجدہ کرے آجے سجدہ کرے آجے حسین دسیا نبی دی منشا نہ ناز وچے نہ نیاز وچے سلام پھیرن تو بعد ناصر ہر ایک دی ہندی نماز پوری حسین سجدے چ سر کٹایا حسین اج وچ نماز وچے اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین سبحان اللہ میں دینا پڑیا کرنا وا نانے دا دین بچایا ہے زینب دیا سونے ویران کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیران جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے انسان دی عظمت ہے کہ جھک جاوے اپنے رب دی بارگاہ چ جھک جاوے جدو قیامت نو نمازی ہونے نا اللہ فرمانا نمازی ہو جاؤ جنت چونا کنا یا اللہ بتان دی پوجا کرنے والے بتان نال گئے نے درختان دی پوجا کرنے والے درختان دوزخ وچ گئے نے یا اللہ جڑے چند ستاریاں دی پرستش کردے نے اپنے معبوداں دے نال گئے نے تے اساں اپنے معبود نال جانا ہے اللہ فرمائے گا نمازیو کی چاہندے ہو تے نمازی کہن گے یا اللہ ساری زندگی سجدے کر کر آیا دیدار ہی کرا دے اللہ پھر سامنے آ کے آکھے گا لو اگے ان ڈٹھیاں سجدے کردے سو اج ویکھ ویکھ کے سجدے کرو لطف آوے گا اس ویلے نمازی نو جدو رب نو ویکھ ویکھ کے سجدے کرے گا جدو ویکھ ویکھ کے سجدے کرے گا نوجوانو آو آخری بات کرو جڑے ویلے کربلا دے میدان دے بعد شہزادے نو گرفتار کر کے جڑے ویلے قیدی بنا کے کربلا دے میدان جو یزید دربار ول لے کے جا رہے اے بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی ہلی اچانک امام حسین دے سر والا نیزہ زمین جو کھب گیا یزیدی زور لگا دینے نیزہ نہیں اکھڑ دا حضرت امام زین العابدین یزیدی پوچھ دینے اپنے باپ کو لوں پوچھ ٹردہ کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا میرے کو لوں کھوڑے نہیں کھاتے جاتے ہیں عرض کی تھی بابا ٹردے کیوں نہیں امام حسین دے لپاں سے آواز آئی فرمایا پترہ کی میں ٹرا میری سکینہ
موت تو ڈگ پئی سیدنا زین العابدین دوڑن لگے پیروں دیاں بیڑیاں کل دوڑیا نہ جائے فرمان لگے پپو جان ذرا ویکھیا جے میری بہن سکینہ کتھے رہ گئی سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں دیکھیا سکینہ ریت تے لٹی کہن لگی پھپھی اماں ایک یزیدی نے میرے منہ تے تھپڑ مارے آئے میں کہندی ہاں بابا رک جاؤ مینوں نال لے جاؤ سیدہ زینب جو کے سینے نال لایا اپنی سواری تے لے آ کے گودی چ تھپکی دے کے فرماندیاں سکینہ بیٹی 2 دن اور صبر کر جاؤ دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بندی رہے گی تھپکی دے کے فرماندیاں نے انشاءاللہ کوئی پردیس نہ تھی ککھ جی نہ تھی بارے تاڑی مار اڑاؤ نہ باہو اسی آپے اڈن ہارے بیٹھو بھائی 2 منٹ اور بیٹھ جاؤ بس میں ایک اعلان کرنا ہے 15 اگست میں آپ بھائی مغل صاحب مینوں اور علامہ آسی صاحب کہہ رہے ہیں بھائی فیاض مغل بھی کہ اگلے سال دا اعلان کر کے جاؤ کہ آواں گے تو بھائی میں کیوں نہیں ہونا ہے میرا اپنا گھر ہے میری اپنی محفل ہے میں کہڑا کو خطیب بن کے آیا ہوں میں الحمدللہ ویر بن کے تھوڑا میں خادم بن کے آیا میرے ویر ہو تسی سارے یہ میری آپ محفل ہے الحمدللہ میں اس محفل میں شروع کران والا تو میں کیوں نہیں ہونا انشاءاللہ اگلے سال ضرور آواں گے انشاءاللہ رب تعالیٰ میری اور تھوڑی زندگی رکھے تو صحت و عافیت رکھے تو انشاءاللہ میں اگلے سال پھر ضرور حاضر ہوں گا میں دعا گو ہاں کہ بھائی فیاض مغل صاحب اللہ تعالیٰ انہاں دے تمام